نحمده ونصلي على رسوله الكريم۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ اج اسیں 17ویں سپارے دا خلاصہ شروع کرن لگے آں۔ ایہہ پارہ دو حصیاں تے مشتمل اے۔ ایہدا پہلا حصہ سورہ الانبیاء، مکمل سورہ وے، ایہہ مکی سورہ وے، 112 ایہدیاں آیات نیں تے ترتیب دے حوالے دے نال ایہہ 21ویں سورہ وے۔ دوجا حصہ ایہدا سورہ الحج دے اتے اے۔ ایہدیاں مکمل آیات جیہڑیاں نیں اوہ 78 نیں تے ترتیب دے لحاظ نال ایہہ 22ویں سورہ وے۔ سورہ الانبیاء دے وچ اللہ تعالیٰ نے توحید، قیامت، انبیاء علیہ الصلوٰۃ والسلام دے واقعات، انساناں دیاں ذمہ داریاں دے اتے زور دتا گیا اے۔ سورہ الانبیاء آیت نمبر 1 توں لے کے 18 تک قیامت، انساناں دی غفلت دے بارے دے وچ گل کیتی گئی اے۔ لوکاں دے حساب دا وقت قریب اے، لیکن اوہ غفلت دے وچ پئے ہوئے نیں۔ اللہ تبارک و تعالیٰ نے ہر انسان نوں حق دے نال پیدا کیتا اے، یعنی کہ سچائی دے نال، تے اوہ باطل نوں اللہ مٹا کے رہے گا۔ آیت نمبر 51 توں لے کے 70 تک حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دی بت شکنی تے نمرود دا اوہناں نوں اگ دے وچ سٹنا، اللہ تعالیٰ نے اوہناں نوں محفوظ رکھیا۔ تے آیت نمبر 69 دے وچ اگ دے سرد ہو جان دا بیان اے تے سلامتی ہو جائے ابراہیم دے اتے، ایہہ اللہ تعالیٰ نے اگ نوں فرمایا۔ آیت نمبر 64 دے وچ حضرت ایوب علیہ الصلوٰۃ والسلام دا ذکر اے، جنہاں نے سخت بیماری دے وچ صبر دا مظاہرہ کیتا تے فیر اللہ تبارک و تعالیٰ نے اوہناں نوں شفائے کاملہ عطا فرما دتی۔ 84 نمبر آیت دے وچ اللہ تعالیٰ نے اوہناں دی دعا قبول کیتی تے اوہناں دی تکلیف نوں دور کر دتا۔ ایس سورہ دے وچ اللہ تعالیٰ نے ایہہ وی ذکر کیتا کہ نبی نوں اپنے جیسا بشر قرار دیندے نیں تے قرآن نوں ایہہ خود ساختہ کلام کہندے نیں۔ تے اللہ تعالیٰ نے فرمایا کہ سابقہ انبیاء علیہ الصلوٰۃ والسلام نوں وی اللہ نے ہی بھیجیا سی۔ حضرت یونس علیہ الصلوٰۃ والسلام دا واقعہ، مچھلی دے پیٹ دی دعا، یعنی مچھلی دے پیٹ جدوں آپ ہے سن، اس وقت آپ نے جیہڑی دعا منگی سی، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، اوہدا ذکر اللہ تبارک و تعالیٰ نے کیتا اے۔ تے اللہ تعالیٰ نے دسیا کہ اوہناں دی دعا دی وجہ نال اللہ تعالیٰ نے اوہناں نوں اوہناں ہنیریاں توں نجات دے دتی تے حضرت یونس علیہ الصلوٰۃ والسلام دی اوہ تکلیف جیہڑی سی، اللہ تعالیٰ نے اوہنوں دور کر دتا، اس مصیبت نوں دور کر دتا۔ آیت نمبر 47، 50، 94، 97 دے وچ قیامت دا منظر اے۔ انساناں دے اعمال دے مطابق نیک یا بد، سزا یا جزا جیہڑی اے، اوہدا فیصلہ کیتا جائے گا۔ آیت نمبر 47 دے وچ قیامت دے دن اللہ دی ذات انصاف دا ترازو جیہڑا اے، اوہنوں قائم کر کے تھامے رکھن گے۔ آیت نمبر 107 دے وچ اللہ تعالیٰ نے دسیا کہ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نوں تمام عالمین واسطے اللہ دی ذات نے رحمت بنا کے بھیجیا اے۔ فیر سورہ الحج شروع ہوندی اے۔ ایہدی 1 نمبر آیت تے 2 نمبر آیتاں جیہڑیاں نیں، قیامت دے ہولناک مناظر، قیامت دا زلزلہ بہت خوفناک ہوئے گا اور لوک شاید خوف دے وچ ہون گے۔ ہر دودھ پلان والی ماں اپنے بچے نوں بھل جائے گی۔ آیت نمبر 26 توں لے کے 37 تک حج دی فرضیت، مقاصد حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نوں خانہ کعبے دی تعمیر دا حکم، حج نوں اللہ تعالیٰ دی عبادت تے توحید دی علامت قرار دتا۔ قربانی دا مقصد، ایہدے حصول نوں تقوے دے نال اللہ تعالیٰ نے بیان کیتا کہ ایہدا حصول جیہڑا ہے، اوہ تقوے دا اک ذریعہ ہے۔ آیت نمبر 37 دے وچ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کہ تہاڈیاں قربانیاں دا نہ گوشت اللہ نوں پہنچدا ہے، نہ انہاں دا خون۔ اللہ نوں اگر کوئی چیز پہنچدی ہے تے اوہ صرف تہاڈا تقویٰ ہے۔ آیت نمبر 39 دے وچ، 41 تے 39 دوواں دے وچ اللہ تعالیٰ نے جہاد دے اصول، انہاں دی اجازت پہلی دفعہ دتی گئی مسلماناں نوں جہاد کرن دی۔ مظلوم مسلماناں دے اتے بے انتہا ظلم ہوندا سی اور بے گناہ انہاں نوں بڑا ہی ماریا جاندا سی، اذیتاں دتیاں جاندیاں سن۔ اور اللہ تعالیٰ نے انہاں دیاں جیہڑیاں تکلیفاں سن، انہاں نوں دیکھدے ہوئے میرے رب کریم نے انہاں نوں فیر جہاد دا حکم دتا تے اجازت دے دتی کہ جیہڑا تہاڈے نال ظلم کرے، زیادتی کرے، تسی وی جواب دے وچ اوہنوں بالکل انج دا ہی جواب دیو۔ اور آیت نمبر 40 دے وچ اللہ تعالیٰ دی مدد انہاں لوکاں دے نال شامل حال ہے جو اللہ دے دین نوں سربلند کرن واسطے کھڑے ہوندے نیں۔ آیت نمبر 5 توں 7 جیہڑی ہے، انساناں دی تخلیق، اللہ دی قدرت نوں بیان کردی ہے تے اللہ تعالیٰ جیہڑا ہے، اوہ انسان دی تخلیق دے مختلف مراحل نوں بیان فرماندے نیں۔ تے آیت نمبر 7 دے وچ اللہ ہر چیز دے اتے قادر ہے تے اوہو ہی قیامت نوں برپا کرے گا۔ مسلماناں نوں ثابت قدم رہن دا حکم دے رہیا میرا رب ایس آیت وچ۔ آیت نمبر 78 دے وچ اللہ جل جلالہ نے فرمایا کہ تہاڈے اتے دین دے وچ کوئی تنگی نہیں رکھی گئی۔ اہم مضامین: توحید دی عظمت، تمام انبیاء علیہ الصلوٰۃ والسلام دا پیغام صرف اک اللہ دی عبادت ہے، صبر تے دعا، حضرت ایوب علیہ الصلوٰۃ والسلام، حضرت یونس علیہ الصلوٰۃ والسلام تے حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دے واقعات نوں سبق سکھن واسطے دسیا گیا تے صبر تے دعا دی اہمیت نوں اجاگر کیتا گیا۔ قیامت دی تیاری، ہر شخص نوں اوہدے عمل دے مطابق سزا تے جزا ملے گی اور آخر دے وچ حج، قربانی جیسے اعمال نوں تقوے دی علامت قرار دتا گیا۔ پانی دے نال ہر جاندار نوں پیدا کیتا گیا ہے۔ زمین تے آسمان نوں الگ الگ کیتا گیا تے ہر ذی حیات نوں، یعنی ہر زندہ چیز نوں موت آئے گی۔ صدق اللہ العظیم۔ میرے رب نے جو فرمایا اوہ سچ ہے، میں اوہدے تے ایمان لیاندا۔